کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے میری بخشش وسیلہ محمد دانا میری بخشش وسیلہ محمد دانا جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے کملی والے محمد تو صدقے میں جان کملی والے محمد تو صدقے میں جان جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے او دے باجو کوئی دنیا تے پیارا نہیں او دے باجو کوئی دنیا تے پیارا نہیں ہر بندہ گواہی دے گا ہتھاں نو بلند کر کے ایک باری کہہ دے گا میرے نال او دے ورگا کوئی جگ تے سہارا نہیں او دے ورگا کوئی جگ تے سہارا نہیں او دے باجو کوئی دنیا تے پیارا نہیں او دے ورگا کوئی جگ تے سہارا نہیں او دے ورگا کوئی جگ تے سہارا نہیں جنہ ہندے محمد نہ ہندہ جہاں جنہ ہندے محمد نہ ہندہ جہاں جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے وہ جو نہ تھے تو کچھ نہ تھا وہ جو نہ ہو تو کچھ نہ ہو ارے جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے جنہ ہندے محمد نہ ہندہ جہاں جنہ ہندے محمد نہ ہندہ جہاں جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے ایک سوال اچھا جی مقرر او دے باجو کوئی دنیا تے پیارا نہیں او دے برگا کوئی جگ تے سہارا نہیں او دے برگا کوئی جگ تے سہارا نہیں جنہ ہندے محمد نہ ہندہ جہاں جنہ ہندے محمد نہ ہندہ جہاں جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے بھائی جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے ایک سوال پوچھ رہا ہوں ایمانداری سے جواب دینا دسو غارہ چرویا تے نالئی دسو غارہ چرویا تے نالئی پیدا سونا جے ہویا تے کے نالئی پیدا سونا جے ہویا تے کے نالئی کیوں نہیں منگتے تسی کالی کملی دی چھان آج یہ ہو گیا کل یہ ہو گیا پہلے بھی یہی حال تھا آج بھی وہی حال ہے کیوں کہتے ہو ایسی باتیں
کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں جن آ کے غریباں دی باں پھڑ لئی جن آ کے غریباں دی باں پھڑ لئی